در تکے آجے جگان دے پیر صلی اللہ علیہ وسلم نے اپنی نبوت والی زبان جو ارشاد فرمایا. حضرت جابر رضی اللہ تعالی عنہ بیان کر دینے جگان دے پیر صلی اللہ علیہ وسلم فرماؤں دینے اے میرے صحابہ دی جماعت بین العبدی و بین الکفری ترک الصلاة. اے میرے صحابہ دی جماعت مسلمان تے کافر دے درمیان فرق کر دین والی چیز نماز ہے. آج کئی بے نمازی نے بازاران دے بازار بے نمازی دکاناں تے بیٹھن والے بے نمازی نام نہاد مسلمان. رمضان آیا تے رمضان اندر رونقاں لگ گئیاں مساجد پریاں گئیاں نمازیاں دے نال. رمضان گزر گیا ہے رب دے گھر خالی ہو گئے رب دے گھر خالی ہو گئے مساجد خالی ہو گئیاں نے. اور لوگوں رب دا واسطہ دے کر کے کہاں گا اے نماز میری اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نو میراج دی رات اللہ نے تحفے اندر دیتی سی اسی اندی کی قدر کیتی ہے. آج ساڑھے تے ازمیشاں آ جاندیاں نے ازمیشاں دیاں کڑیاں اندروں گزر رہے ہیں اسی پریشان تے پریشان زندگی گزار رہے ہیں. حضرت جی دعا کر دے ہو حالات بہتر نہیں دے. اللہ نے رزق بڑا عطا کیتا ہے پر رزق اندر برکت کوئی نہیں دی. اللہ نے دولتاں بڑیاں عطا کیتیاں نے پر رزق اندر برکت ہی کوئی نہیں دی. جے پوچھئے نماز پڑھ دیو حضرت جی کس طرح دیاں گلاں کر دیو. نماز نہ پڑھئے تے گزارا ہو جاندہ ہے. رب دا واسطہ دے کر کے کہاں گا ایسیاں گلاں اپنی زبان چو نہ کریا کرو. جڑا نمازی ہے جڑا بے نمازی ہے او جہنمی ہے. جڑا بے نمازی ہے ان دیتے میرا رب ناراض ہے. جڑا بے نمازی ہے انہوں عذاب قبر ہوئے گا. عذاب قبر بے حق برحق کے جڑا بے نمازی ہے کل قیامت دا دن ہوئے گا. آسمان والا رب ان دی طرف رحمت دی نظر نالی نہیں دیکھے گا. جڑا بے نمازی ہے انہوں جنت تو محروم کر دیتا جائے گا. جڑا بے نمازی ہے انہوں جہنم اندر رسید کر دیتا جائے گا. فی جنتی یتساءلون عن المجرمین ما سلککم فی سقر قالوا لم نک من المصلین. جنتی نواب جہنمیاں دے کولوں سوال کرنگے تو انہوں کس چیز نے جہنم اندر داخل کر دیتا. اسی اللہ دے ذکر تو منہ پھیر دینے سا اسی خود بھی نمازاں نہیں پڑھنے سا لوگانوں بھی نمازاں تو منع کر دینے سا. نہیں سمجھیو حضرت ابو درداء سب کو رضی اللہ تعالی عنہ بیان کر دینے جگان دے پیر صلی اللہ علیہ وسلم نے حضرت ابو درداء رضی اللہ تعالی عنہ نے وصیت فرمائی. فرمان دینے قال اوصانی خلیلی اللہ تشرک باللہ. حدیث دی الفاظ میں حضرت ابو درداء رضی اللہ تعالی عنہ بیان کر دینے قال اوصانی خلیلی میرے دوست نے مینوں وصیت کی تھی. دوست تو مراد اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے حضرت ابو درداء رضی اللہ تعالی عنہ بیان کر دینے میرے دوست نے مینوں وصیت کی تھی اے پیارے ابو درداء تینوں کٹ دیتا جائے تیرے جسم نو کاٹ دیتا جائے تینوں جلا دیتا جائے تینوں شہید کر دیتا جائے
ہے دو کام اپنی زندگی اندر کدے بھی نہ کریں. پہلی بات اللہ دے نال شرک نہ کریں, اللہ تو علاوہ کسے نو شریک نہ ٹھہراویں, رب دے نال کتے شرک نہ کر لویں. دوسری بات فردی نماز جان بوجھ کر کے بھی نہ چھڈی. اج اسی اپنے بستر تے آرام کر دے رہنے ہاں, ادھر مؤذن کہندا حی علی الصلاۃ حی علی الفلاح, ساڈے کنا اندر آواز پہ جاندی ہے, اسی پھر بھی بستر تو اٹھ دے نہیں دے. ادھر مؤذن کہندا حی علی الصلاۃ حی علی الفلاح, آؤ نماز دی طرف, آؤ کامیابی دی طرف, آؤ فلاح دی طرف. اسی اپنی دکاناں تے بیٹھ کر کے وقت ضائع کر دینے ہاں. ادھروں مؤذن کہندا حی علی الصلاۃ حی علی الفلاح, ادھروں اقامت کہن والا اقامت کہہ رہا ہے حی علی الصلاۃ حی علی الفلاح. آؤ نماز دی طرف, آؤ فلاح دی طرف. اسی بازاراں اندر ٹر کر کے زندگی بسر کر رہے ہاں, اسی اللہ دے ذکر تو منہ پھیر دیتا ہے. اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم حضرت ابو درداء رضی اللہ تعالی عنہ نو فرما رہے نے, اے پیارے ابو درداء تینوں قات دیتا جائے, تینوں شہید کر دیتا جائے, حتیٰ کہ تیرے جسم نو جلا دیتا جائے, رب دے نال کدے بھی شرک نہ کری تے کدے بھی جان بوجھ کے فردی نماز نہ چھڑی. کنے وصیت کیتی سی؟ قال اوصانی خلیلی, میرے دوست نے. تے دوست تو مراد کون؟ اللہ دے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم. تے ساڑھے دوست نے جڑے سانو نماز تو روک دے. ساڑھے دوست نے جمعہ دا وقت ہوئے سانو جمعہ تو روک دے. ساڑھے دوست نے ساڑھی یاری انہاں دے نالے, ادھروں آزان مر رہی ہے, ساڑھا یار بازو تو پکڑ کر کے سانو کھچ کر کے لے کے جا رہے, اسی یاد دی گل من کے جا رہے, رب دے ذکر تو منہ پھیر رہے ہیں. اور محبوب علیہ السلام اپنے پیارے صحابی نو کہہ رہے ہیں کدے جان بوجھ کے بھی نماز نہ چھڑ دے. کیوں؟ رب دے ہاں مجرم بن جائیں گا, رب نو جواب دینا ہے. نماز رب نے فرض کر دیتی ہے. اج بیٹا بھی بے نماز ہے, ماں بھی بے نماز ہے, تھی بھی بے نماز ہے, باپ بھی بے نماز ہے. پھر لوگ کہندے نے حضرت ساڑھے رزق اندر برکت کوئی نہیں. اور جدو قرآن دے کر بے نماز ہو جان پھر برکت کس طرح آئے, پھر رزق اندر برکت کس طرح آئے گی؟ اللہ دے نبی صلی